دیکھو جی، بٹ صاحب لے کے آ گئے جی پیمپر تے نال ویکس۔ تے ہور کدھے نیں؟ ایہہ کیہدے کول پئے نیں ویکس تے پیمپر؟ ہاں، لے کے آندے نیں۔ میں کتھوں لے کے آندے نیں؟ تسی اپنے نال تک جوڑ کے رکھے نیں، اوپر موبائل وی رکھے آ۔ صبح گھروں نکلے تے آہندے پیمپر لے آئیے، ہاں جی۔ بٹ صاحب، ایہہ تسی وی ٹریننگ کر لو، کل تہانوں پھسے ہو، پھسے رہو۔ بٹ صاحب، انج نہ کرو۔ ہیں؟ توبہ یا اللہ، توبہ۔ توبہ یا اللہ، کوئی ویاہ نہیں کرنا تے؟ ہیں؟ کنوارا ہی رہساں۔ کوئی زندگی دا اک مشن ہوندا۔ زندگی اپنی ہے۔ نہیں، مشن ہوندا نا اک۔ کوئی مشن نہیں، مشن ہی کی ہے؟ چلو، پہلاں میں ویڈیو دا آغاز کرنا، فیر مشن تہاڈا پچھنے آں، تہاڈا مشن کی ہے۔ اوکے، کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کر بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے۔ تہانوں مزے مزے دے اور انٹرسٹنگ اور بہترین جیہڑے ولاگ نا، فنی وی، کامیڈی وی، ہر قسم دے، اوہ صرف اور صرف ماموں پاکستانی چینل تے ملن گے۔ تے اس نوں دیکھن واسطے تہانوں میرے چینل آونا پوے گا، تے چینل نوں آونے واسطے تہانوں میرا چینل سبسکرائب کرنا پوے گا۔ تے جلدی جلدی تسی میرے چینل سبسکرائب کرو۔ تے جیسا کہ تسی دیکھیا کہ بٹ صاحب کولوں اسی ری ایکشن لیا تھوڑا جیہا، تے بٹ صاحب دے ویاہ دے ناں توں بڑا دور نسدے۔ بٹ صاحب، ایہہ کی وجہ، تسی ویاہ دے ناں توں دور کیوں نسدے ہو؟ مشن ہی کی رکھو بھاجی۔ ہیں؟ مشن ہی کی رکھو زندگی دا۔ اچھا۔ پیسہ کماؤ۔ بس۔ بس۔ ہور کوئی مشن نہیں رکھنا۔ ہور کوئی مشن ہونا ہی نہیں چاہیدا۔ نہ۔ وجہ؟ بس۔ وجہ وی دسو۔ پیسہ ہی ہے پیسہ۔ بس پیسہ پیسہ کرتی ہے۔ بس پیسہ، اوتھے گل مک جاندی ہے۔ اوہ آہندا میں بارش کر دوں پیسے کی۔ ہاں جی، بس پیسہ ہے، ہور کجھ وی نہیں جے، دھوکا ہے سب، فریب ہے۔ نہیں بٹ صاحب۔ ہاں۔ پیسہ ہے نا تہاڈے کول، ہر بندہ تہاڈا ہے۔ پیسہ نہیں نا، کوئی تہاڈا نہیں ہے۔ کوشش کرو، پیسہ کماؤ۔ بٹ صاحب، میری گل سنو، میری تسی ایہہ گل سنو کہ پیسہ تے تہاڈی گل ٹھیک ہے، ہاں۔ پر بندے فراڈیے جو وی ہے، سب کجھ ٹھیک ہے۔ بیگم دا جیہڑا رشتہ ہوندا، اوہ تے فراڈ والا نہیں نا ہوندا۔ فراڈ ہے سب۔ سب فراڈ دھوکا ہے۔ وی تہاڈا زندگی دا مقصد ہے پیسہ۔ پیسہ۔ پاکستان چ رہ کے یا باہر؟ نہ، باہر ہے، پاکستان وچ تے جیہڑے آ جو وی لے لین گے۔ ہاں۔ جیہڑے ہے نا وی لے لین گے۔ ہاں، جیہڑے ساڈے حالات ہوئے نا گورنمنٹ دے، اوہ لے لین گے جی، اوہ وی۔ ایہی گل ہے، ایہی گل ہے۔ بٹ صاحب، لو جی، بٹ صاحب جیہڑے نا، ایہہ آہندن کہ زندگی دا پیسہ مقصد باہر دا، عیاشی پاکستان یا آؤ۔ زندگی دا مقصد جیہڑا نا، اوہ 2-3 سال بعد آؤ، 2 مہینے رہو، روپیہ 8-10 لکھ لاؤ۔ بٹ صاحب، ایہہ تہاڈی جیہڑی ری ایکشن ہے نا، ایہہ غلط ہے۔ تے لو جی کہ وی جیہڑا بٹ صاحب آہندن کہ وی میں جانا ہے باہر، تے اوتھے جا کے پیسہ کمانا۔ تے بٹ صاحب پچھ رہے، بٹ صاحب جانا کتھے ہے تساں نے؟ انگلینڈ جانا ہے، انگلینڈ۔ ہیں؟ انگلینڈ جانا ہے۔ انگلینڈ جانا جی، ہور وی کوئی کنٹری ہو جائے تے؟ ہور ہے نال سپین، جرمنی شرمنی، یہ وہ۔ وی مطلب یورپ کدھر؟ یورپ ہی جانا ہے۔ اونج نہیں جانا کتے؟ اونج نہیں جانا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ بٹ صاحب، تہاڈے ری ایکشن ماشاءاللہ ٹھیک نے کہ وی پیسہ پہلاں ہونا ضروری ہے۔ ایہہ آنے والے بندیاں واسطے وی پیغام ہے کہ وی بندے دی ویلیو پہلاں زندگی بناؤ، فیوچر بناؤ اپنا۔ ہاں جی۔ بندے دی ویلیو تاں ہے، پیسے ہے تہاڈے کول تے ویلیو ہے بندے دی۔ ہاں، گل تے تہاڈی صحیح ہے۔ بھکھے بندے دی کوئی ویلیو ہے، مینوں دسو نا۔ ایہہ گل تے تہاڈی صحیح ہے۔ فیر؟ پیسہ ہونا بہت ضروری ہے۔ تے لو ہاں جی کہ وی جیہڑا نا، جیسا کہ بٹ صاحب نے اج بڑا اچھا ری ایکشن دتا ہے کہ وی زندگی وچ جیہڑا جنا پیسہ ہونا بہت ضروری ہے۔ ظاہری گل ہے۔ تے باقی جیہڑا جیہڑا اس گل توں ایگری ہے نا، بٹ صاحب دیاں گلاں توں، اوہ سانوں ضرور کمنٹس کرے اور دسے کہ وی تسی کیہڑا کیہڑا ایگری ہے اور کیہڑا کیہڑا نہیں ایگری۔ نہیں، سارے ایگری ہون۔ اچھا۔ تے باقی جی، اج دا جیہڑا ساڈا موضوع ہے نا، بڑا مزیدار ہے۔ 99% بندے جیہڑے نا، اچھا۔ ایگری ہون۔ اچھا۔ تے ٹھیک ہے بٹ صاحب، تے پر باقی جیہڑا تہانوں دسن لگا، مین گل دے وچ رہ گیا، جیہڑا اج دا ساڈا مین ٹاپک ہے، جیہدے پر ساڈا اج ولاگ مبنی ہے نا سارا، اوہ ہے کہ اج سانوں افطاری آ رہی ہے سسرال والیاں دی طرفوں۔ اوئے ہوئے ہوئے۔ اچا ہی کم ہے۔ اج اچا ہی کم ہے، پر باقی ایہہ سرپرائز ہے کہ تہانوں دساں گے کہ وی افطاری کے چیز آ رہی ہے اور کے چیز نال اسی افطاری کر رہے ہاں تے کے بھیج رہے نیں ساڈے واسطے۔ تے ایہہ جیہڑا نا اسی تہاڈے واسطے تھوڑا سسپینس رکھیا ہے، کیونکہ سسپینس ہونا چاہیدا تے کہانی وچ تاں ہی مزہ آندا ہے۔ کیوں ڈار صاحب؟ تے باقی جیہڑا انشاءاللہ تعالیٰ تسی ویڈیو دے نال جڑے رہو، ساڈے چینل نوں سبسکرائب کرو تے باقی اسی گھر چلنے آں، گھر چل کے دیکھاں گے افطاری کی آئی ہے تے آپے وی دیکھاں گے تے نال تہانوں وی دکھاں گے۔ پر ہونا کم اچا ہی ہے اج۔ کے کہندے ہو؟ چلو، حصہ رکھ لئیے۔ ڈار جی، کی ہونا چاہیدا تہاڈے حساب نال جرسی؟ میرے حساب نال تے چھوٹا گوشت ہی۔ او تیری خیر، اچا ہی کم کرنا۔ ہانڈی آ اس دا۔ اچھا۔ یا اوہ ہوئے گا تے یا فیر KFC والی کوئی نظام ہوسی ہور۔ اچھا۔ تے ٹھیک ہے جی، باقی اسی چلنے آں گھر ہن، تے فیر جیہڑا نا تہانوں ساریاں نوں دسنے آں چل کے کہ بھئی جیہڑا کے سماچار ہے۔ تسی ویڈیو دے نال بنے رہو تے ملنے آں تہانوں بریک توں بعد۔ 2000 years later. لو جی، اسی گھر پہنچ آئے جی۔ روحان صاحب ساڈے دیکھ لو مستیاں مستیاں کر رہے نیں۔ روحان، روحان کیا کر رہا ہے؟ ایہہ میرا پتر کی کر رہیا ہے؟ ایہہ کھیڈدا پیا جی، کھیڈدا پیا سنیاریاں نال، سچے سونے دے سکیاں نال کھیڈدا پیا۔ باقی اوئے، منہ میں نہیں ڈالتے۔ روحان، دے دو، دے دو، نہیں دیتا، دے دو، دے دو، دے دو، دے دو۔ ایہہ دیکھو جی، ٹکیاں نال پیا کھیڈدا ہے نا، تسی آکھیو کہ میں غلط کہہ رہیا۔ ایہہ نہیں ہے، نہیں، نہیں۔ اچھا، دے دو، دے دو۔ تے لو جی، ایہہ تے دیکھو، ایہہ نوری میری دے کم دیکھو۔ ایہہ ہر ٹائم آہندی ہے موبائل نے، فیضان دا وی نمبر کٹ چھوڑیا۔ آہندی ہے میں موبائل ہی تکدی رہواں ہر ٹائم بہہ کے بس۔ بری بات ہے ایسے، ایسے بری بات ہے، یہ ایسے بری بات ہے نا۔ چلو بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، بیٹھ جا میری بیٹی، بیٹھ جا۔ تے لو جی، اسی گھر پہنچ آئے ہاں۔ تے جناب عالی کے وی جیہڑا جے انتظار ہو رہیا ہے کہ اجے تک کوئی افطاری شاری نہیں بابا جی آئی۔ تے ٹائم میں تہانوں دکھانا واں، ٹائم ہو گیا جی، ایہہ دیکھو، 6 وج کے توں اپر ٹائم ہو گیا۔ میں ہے 11 تے 12 منٹ روزہ کھولنا۔ تے رہ گئے 7-8 منٹ ہی۔ تے میں ہے ویڈیو تے بناواں نا، ویڈیو بندی ہے، کوئی افطاری the chance ہی نہیں ہے۔ سسرا دے طرفوں آکھیا تے ہے سی انہاں کہ بڑی اج بگ افطاری آ رہی ہے، تکو اسی تے انتظار چ ہاں کہ اجے تک بابا جی کوئی شے نہیں آئی۔ تے دیکھنے آں اجے 5-7 منٹ ہین تے متے کوئی نظام چل جائے، کیونکہ انہاں آکھیا تے آئی ہے نا، تے آوے گی سہی انشاءاللہ تعالیٰ۔ تے باقی اسی انتظار ہاں، ویٹنگ وچ ہاں، تے بچے وی ویٹنگ وچ نیں، اسی وی ویٹنگ وچ ہاں، گھر والے وی ویٹنگ وچ نیں کہ دیکھو اج کے بھیج رہے نیں سانوں۔ تے باقی انشاءاللہ تعالیٰ جو آئے گا اوہ تہاڈے نال شیئر کیتا جائے گا بھئی کے سماچار ہے، کی آندا ہے۔ تے بس دعا کرو کہ ویلے ویلے آ جائے، ٹائم رہ گیا جی تھوڑا جیہا، تے جے نہ آیا، لیٹ ہو گیا کم، تے ساڈا فیر کے بنے گا؟ سانوں کجھ ہور بندوبست کرنا پوے گا۔ نوری، بہت شرارتی ہو گئی تو، ایہہ شرارتاں بہت زیادہ ہو گئیاں۔ A few moments later. آ گیا ساڈا سسرال توں افطاری ٹائم۔ دیکھ لو کہ انہاں نے سانوں بھیجیا KFC۔ انہاں سانوں پچھیا سی، تساں کے کھانا چاہندے ہو؟ اسی آکھیا جی، افطاری ٹائم تے سالن سالن تے کھان نہیں ہوندے، سموسے پکوڑے ہی ہوندے جی، اوہ جے کھان رج جانا۔ تے اوہ آہندے نہیں، کوئی ہور چیز ہونی چاہیدی ہے۔ میں کہیا فیر سانوں تسی KFC لے دیو، اسی اوہ کھا لاں گے۔ تے سرکار انہاں نے KFC order کر دتا سی۔ تے ایہہ سرکار KFC آ چکیا ہے۔ ہن اسی ایہدی اوپننگ کرنے آں تے تہانوں نال نال دکھانے آں۔ کیا ہوا؟ اوئے ہوئے، لو ہاں جی، ایہہ ساڈیاں آ گئیاں ہاٹ سپائسی ونگز۔ واؤ، ماشاءاللہ، ایہہ چیک کرو جی، ہاٹ سپائسی ونگ بکٹ ہے۔ اور اس توں بعد سرکار ساڈا آ گیا، ماشاءاللہ، ماشاءاللہ جی ماشاءاللہ، ہر پاسے چکن تے برگر ہی برگر ہو گئے۔ میں آہنا جی کیا بات ہے، کیا بات ہے۔ ایہہ چیک کر لو، فیر نہیں کہنا کہ تساں سانوں جیہڑا نا دسیا نہیں سی۔ ایہہ دیکھ سکدے ہو تسی۔ تے ہن سانوں انتظار نہ زیادہ کراؤ تے اسی کھا لویے، کھا کے تے فیر تہانوں ملنے آں، دسنے آں کہ مزہ آیا تے فیر نال thank you we ادا کراں گے، کیونکہ پہلے پیٹ پوجا پھر کام دوجا۔ ڈن کرو جی۔ 2 hours later. لو جی، ماشاءاللہ، الحمدللہ، اسی KFC کھا چکے جی۔ روحان صاحب ہن بالٹی دے نال کھیڈدے پئے، چیک کرو تسی۔ تے اسی کھا پی بیٹھے جے۔ تے ادھر فیضان صاحب وی جیہڑا ہے کھا پی کے ایہہ تک لو کہ بھئی موبائل پئے تکدے جے، انہاں دا کوئی کم ہے وا کرنے والا۔ تے ایہہ نایا نور، اچھا جی، نایا نور کہندی ہے بھئی چلو چیز لے کے دیو، تے اینوں ہن اسی لے کے جاواں گے۔ اچھا ویٹ کرو جی، ویٹ کرو، ویٹ کرو۔ تے ادھر سرکار کھا پی کے اسی ہن جیہڑا نا، اوئے ہوئے ہوئے، آدھا نی کپ چائے، آئے ہائے، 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 آئے ہائے ہائے، مزہ آ گیا۔ تے جیہڑا جے نا چس آ گیا KFC کھانے دی، میں آکھنا جی بہت مزہ آیا، بہت بہت مزہ آیا اج۔ تے افطاری کرنے دا تے سسرال آہندا، thank you so much, bundle of thanks۔ فیر نہ آکھیو اسی ویڈیو دے وچ تہاڈا thank you ادا کر رہے ہاں۔ تے اسے طرح تسی سانوں افطاریاں کراندے رہو، گج وج کے جتنے روزے رہ گئے نیں، ہر روز کدی پیزا، کدی KFC، کدی شنواری، کدی کجھ کجھ، جو وی تہاڈا ذہن چ آندا اے، اوہ تسی سانوں کراندے رہو تے ساڈے کول دعاواں لیندے رہو، کیونکہ برکتاں والا، رحمتاں والا مہینہ اے۔ ایہدے وچ تسی جتنا جیہا کرو گے نا، تے ساڈے کول دعاواں ہی لو گے، کیونکہ اسی ماموں پاکستانی تہانوں دعاواں ہی دے سکدے آں، الحمدللہ۔ تے خوش رہو، آباد رہو، تے thank you so مچ۔ تے باقی جی بڑا ہی مزہ آیا، یقین من لو۔ تے ہن جیہڑا نا کھا پی کے اسی فارغ ہو گئے، نماز شماز پڑھ لئی اے، ہن چاہ پیاں گے، کیونکہ چیک کر لو تسی، ٹائم ہو گیا 7 وج کے تے 5 منٹ ہو گئے۔ تے اسی جیہڑا تھوڑے جیہے بریک توں بعد ہن چاہ شاہ پی کے انہاں نوں جھوٹا دیاں گا، کیونکہ نوری نے جد تک جھوٹا نہیں لینا، چیز نہیں لینی، اس نے میری جان کھائی رکھنی اے۔ تکو میں اتنے پیسے لا کے نا بابا جی، اتنے پیسے لا کے ایہہ لوایا سی تہاڈے اکھاں سامنے، ویڈیو وی بنائی سی، انہاں نے پھاڑ پھاڑ کے تکو، ایتھوں پھاڑنا شروع کیتا انہاں نے، ایہہ تکو۔ ایہہ سارا پھاڑ پھاڑ کے انہاں نے کاغذ، انہاں نے مت مار کے رکھ چھوڑیا، یقین من لو۔ دیکھو، ایہہ تکو، ایہہ دیکھو۔ ایہہ سارا اس نوری دیاں کارستانیاں جے ہیں۔ ہن دسو، ایہہ تکو۔ میں لوایا سی خوبصورتی واسطے، انہاں نے تباہی چا کے رکھ چھوڑی۔ میں اتنے پیسے لائے سی، میں کہیا 5-6 ہزار روپے لگا سی ایہدے اوپر۔ ایہہ حالی میں لوایا سی، چلو خوبصورت ہو جائے گا، اوپر پھٹا جیہا لوایا۔ تے پر انہاں بچیاں نے بابا جی، ایہہ آدھا تک نہ کر نوری، کیوں خراب کر رہی اے نوری؟ ایہہ تکو، ایہہ بس انہاں بچیاں نوں اللہ ہی ہدایت دے۔ تے باقی جو ہور کجھ آکھو تکو، انہاں نے سارا تباہی چا چھوڑیا۔ کدی ایہہ آندی اے تے ایہہ چوہے آ رہا سوراخ کرنے شروع کر چھوڑدی، تکیا وچ تھلے شیلف آ نا، تے ایہہ سوراخ کرنے شروع کر چھوڑدی اے۔ فیضان آندا اوہ شروع ہو جاندا، روحان آندا اوہ شروع ہو جاندا۔ ایہہ آہندے نیں خوبصورتی نہ رہوے گھر دی۔ تے باقی جیہڑا جے انہاں نوں اسی فارغ شارغ کر کے فیر جاں گے ترابیاں پڑھن واسطے، کیونکہ ترابیاں توں بعد بڑی تھکاوٹ ہو جاندی اے۔ یقین من، روزہ رکھ کے نا ویسے وی کمزوری ہو جاندی اے۔ تے جیلے میں پڑھ کے آؤنا نا ترابیاں، فیر میں انج ہونا، انج میں ترابیاں چ کھلوتیا ہونا نا، ڈھیندا ہونا، یقین من۔ فیر جیلے باہر آؤنا میں جو اوکھا، انج ہی میں ٹر کے آؤنا، یقین من لو، میں کسے جگہ ویڈیو بنا کے نا پورا ولاگ بنا، انج ہی میں ڈھیندا ہونا۔ تے میں آہنا کہ مینوں لبھے نا بسترا تے میں سوں جاواں، مینوں کوئی بندہ نہ چھیڑے۔ تے جیہڑا جے نا، ایہہ ساری صورت حال جے، ایہہ کی لے آئے ساڈے واسطے؟ اچھا، تے لو جی، کوئی لنگر شنگر آ گیا ہور ساڈے واسطے، تھلوں وسیم صاحب ہوراں بھیجیا اے۔ تے دیکھنے آں وی کی آیا وا، تہانوں وی دکھانے آں، کیونکہ تہاڈے بغیر تے سارے مسئلے ادھورے نیں ساڈے۔ تے جے تہانوں نہیں نا دکھانا تے فیر کم خراب اے۔ دیکھو کہ وی ایہہ چیک کرو، ایہہ سالن آیا جے، تھلوں وسیم صاحب ہوراں بھیجیا، سانوں پارسل کیتا اے، تہانوں اساں اوہ وی دکھا چھڑیا۔ تے فیر نہ تسی آکھیو کہ اساں ماموں پاکستانی تہانوں دسدا نہیں اے۔ تے باقی ٹھیک اے، امید کرنا کہ تہانوں اج ساڈی ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، شیئر کرو دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ، تے کمنٹس ضرور کریا کرو۔ اپنی کمنٹس کرو گے تے تہاڈی رائے دا اظہار سانوں پتہ لگدا اے کہ تہانوں سچی ساڈے ولاگ کیسے لگدے نیں۔ تے خوش رہو، آباد رہو۔ تے جے نا میرے چینل نوں سبسکرائب کرو۔ تے تک لو میرا پتر ماشاءاللہ کھیڈ کھوڈ کر رہیا اے۔ روحان، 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 روحان کیا کر رہا ہے؟ روحان کیا کر رہا ہے؟ فیضان کیا کر رہا ہے؟ فیضان کیا کر رہا ہے؟ فیضان، میں جا رہا ہوں۔ روحان، فیضان کیا کر رہا ہے؟ ایہہ تکیا جی، ایہہ حساب دے موبائل دیانے نیں، مہنگے موبائل چک چک کے بچے سٹدے نیں، تے میرا دل اندروں دھک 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 کردا اے، کیونکہ پیسے سارے میری جیب جاندے نیں، کوئی خیال نہیں کردے ابے دا۔ پر کوئی گل نہیں، اینی وے انشاءاللہ تعالیٰ وڈے ہوسن، میں اک اک پائی انہاں کول وصول کرساں، تسی ٹینشن نہ لوو۔ تے باقی ایہہ تک لو تیار پھردے پئے جے میرے اگے پچھے، کیونکہ انہاں نوں جے میں جھوٹا نہیں دینا تے۔ نوری ابھی ادھر آ جاؤ، ویٹ کرو، ابھی چائے پینی ہے، پھر جائیں گے، گر جاؤ گی سیڑھیوں میں سے۔ ایہہ تکو، ایہہ پہلے ہی بیٹھی اے تے فیر روحان صاحب وی مگر ہی جے۔ تے انہاں دا کوئی جیہڑا نا نظام بابا جی، ایہہ مینوں ساہ نہیں لین دیندے۔ جلے میں گھر آؤنا نا، ایہہ سارے میرے مگر پے جاندے نیں۔ اوہ کی کہندے نیں، اوہ ماکھی نہیں پیندی شہد مگر، اس طرح ایہہ مینوں چمڑ جاندے۔ تے ٹھیک اے، امید کرنا تہانوں ساڈی اج دی ویڈیو پسند آئی ہووے گی۔ دعا کریو کہ میرے سسرال روزانہ افطاری کراندے رہن سانوں، تے میں دعاواں دیندا رہواں گا انہاں نوں۔ چلو، تے ٹھیک اے، اس ولاگ کو اتھے ہی اینڈ کرنے آں اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات کا سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا تے سانوں دیو اجازت۔ مٹھو وی ساڈا آہدا ہوئے گا کہ بھئی ایہہ کے لگے ہن کرن۔ ایہہ تاں کہہ مٹھو، ٹھیک ہے، گڈ نائٹ، بائے بائے کر دو مٹھو سب کو۔ مٹھو۔